تے توں اس معصوم نوں ہمیشہ لئی موت دی نیندر سوا دتا سی۔ اوئے جے تیرا پوترا ایہو جیہا سی تے توں۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اگر تسی میرے چینل تے نویں ہو تے مہربانی فرما کے میرے چینل نوں سبسکرائب کر دیو۔ اج جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا، اس فلم دا ناں ہے گجر پنجاب دا۔ 1994 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم گجر پنجاب دا۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اور ایہہ جیہڑی فلم ہے، جگا جیہڑا سی، اوہدی زندگی تے بنائی گئی ہے۔ اور اس دا نام میرا خیال ہے کہ جگا پنجاب دا سی، سنسر بورڈ دے اعتراض توں بعد اس دا نام جیہڑا چینج کر کے گجر پنجاب دا رکھیا گیا۔ تے اس فلم دا نام ہے گجر پنجاب دا۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ پوتریاں نوں اکو قبر وچ دفن کر دیاں۔ سلطان راہی نے اس فلم دے اندر حسب معمول جگے دا کردار ادا کیتا ہے۔ صائمہ نے اس فلم دے اندر ہیروئن دا کردار ادا کیتا ہے تے اوہدا وی کوئی خاص کم نہیں ہے۔ جس طرح ہر فلم وچ تسی ویکھدے ہو کہ ہیروئن آندی ہے، دو چار گانے کردی ہے، اک دو سین ہوندے نیں، اس فلم وچ صائمہ دا کم ہے۔ افضال احمد۔ پہلے تیری ساری نسل دے۔ افضال احمد نے اس فلم دے اندر سردار ناتھے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک وگڑیا شخص ہوندا ہے اور انتقام لیندا ہے اور قتل و غارت اوہدی نظر وچ کوئی اہمیت نہیں رکھدا۔ بہار بیگم۔ اوہ کیہڑی جیل اے جیہدے وچ جگا پنجاب۔ بہار بیگم نے اس فلم دے اندر اولڈ کردار ادا کیتا ہے۔ اوہ صائمہ دی ماں ہوندی ہے اور ناتھے کولوں انتقام لینا چاہندی ہے اور مدد واسطے اوہ جگے دے کول آندی ہے۔ نغمہ۔ ماما قتل ہو گئی وے۔ نغمہ نے اس فلم دے اندر سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے تے اوہدے وی دو چار سین ہن، کوئی خاص کم نہیں ہے۔ اسد بخاری۔ جے رب نہ مارے تے بندہ نہیں اوہ مردا۔ اسد بخاری نے اس فلم دے اندر سلطان راہی دے مامے دا کردار ادا کیتا ہے اور نغمہ دا اوہ ویر ہوندا ہے، اس دا نام دلو ہوندا ہے۔ تنظیم حسن۔ آ تہاڈی کدوں دی رشتے داری پے گئی سی؟ آ جگا جگ مار۔ تنظیم حسن نے اس فلم دے اندر سلطان راہی دے مامے دا کردار ادا کیتا ہے اور اوہ نغمہ دا دوجا ویر ہوندا ہے اور اس دا نام بلو ہوندا ہے۔ البیلا۔ نہ سر دکھے نہ پیر، اتوں ہووے اچھرے والی نہر۔ البیلا نے اس فلم دے اندر کامیڈی کیتی ہے اور اوہ بہار بیگم دا نوکر ہوندا ہے۔ طارق شاہ۔ ناتھے دے پوتریاں دے مونڈھیاں تے، مونڈھیاں تے لاش چکوا دے۔ طارق شاہ نے اس فلم دے اندر جیلر دا کردار ادا کیتا ہے۔ آغا تالش۔ رب نے تہانوں اس زمین تے 100 مربع۔ آغا تالش نے اس فلم دے اندر مولوی دا کردار ادا کیتا ہے اور انہاں دے اک دو سین ہن۔ عاصم بخاری۔ کر سکا، عزت اور غیرت کا خون ہوتے ہوئے۔ عاصم بخاری نے اک وکیل دا کردار ادا کیتا ہے اور پوری فلم اوہدا اک سین ہے۔ شاہد امینی، اور شاہد امینی نے اس فلم دے اندر اک گانا صرف کیتا ہے۔ ہمایوں قریشی، ہمایوں قریشی نے اس فلم دے اندر سردار ناتھے دے پوترے دا کردار ادا کیتا ہے۔ ظاہر شاہ، ظاہر شاہ نے اس فلم دے اندر سردار ناتھے دے پوترے دا کردار ادا کیتا ہے۔ الطاف خان، الطاف خان وی سردار ناتھے دا پوتا ہوندا ہے اور اوہدا وی کوئی خاص کم نہیں ہے۔ چند گھڑیاں واسطے آندا ہے اور اس توں بعد غائب ہو جاندا ہے۔ ناتھا صاحب، اپنے پوترے دی لاش دی کنڈا چلائی جا رہے ہو۔ نصراللہ بٹ نے وی اک ڈپٹی دا کردار ادا کیتا ہے اور اس دا وی اک سین ہے صرف۔ اس فلم دے ہدایتکار ہن پرویز رانا، ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے، اینوں لکھیا ہے محمد کمال پاشا نے۔ اس فلم دے فلم ساز ہن چوہدری عارف علی، ایہدے معاون فلم ساز ہن چوہدری رحمت علی، گلوکارہ نور جہان، شوکت علی۔ جیسے کہ میں تہانوں دسیا کہ ایہہ فلم قتل و غارت، اس فلم دے اندر قتل و غارت بہت زیادہ ہے اور تقریباً جیہڑی 80% فلم ہے اوہ جیل دے اندر بنی ہے۔ سلطان راہی جیل دے اندر ہی ہوندا ہے، سٹارٹنگ توں عدالت وچ آندا ہے، جیل دے اندر ہی ہوندا ہے اور جیل دے اندروں ہی ہو کے شادی وی کردا ہے، باہر وی آندا ہے، قتل وی کردا ہے، ہتھ کڑیاں وی لگیاں ہوندیاں نیں۔ یعنی کہ عجیب جیہی کہانی ہے۔ ہاں، انہاں لوکاں واسطے بڑا تحفہ ہے، انہاں لوکاں واسطے بہت تحفہ ہے جیہڑی قتل و غارت دیاں فلماں دیکھدے نیں اور انہاں نوں کہانی دے نال کوئی غرض نہیں ہوندی۔ ایسے طرح پرویز رانا صاحب نے وی ایہہ فلم بنائی ہے، قتل و غارت بہت زیادہ وے اور کسے وی ایکٹر دا کوئی خاص کم نہیں ہے۔ سلطان راہی صاحب دیاں اوہی جیہڑا روٹین دا انہاں دا کم ہے، اوہی انہاں دا کم ہے۔ دوناں ہتھ چ ہتھ کڑیاں پائیاں ہوندیاں نیں اور شادی وی ہوندی ہے، سہاگ رات وی مناندے نیں۔ اور جیل دے اندر وی ہوندا اے، جیل دے اندر 13 قتل کردا اے اک بندہ، جیل دے اندر 13 قتل کر کے اوہنوں عدالت 25 سال دی سزا دیندی اے۔ بہرحال، ایہہ فلم جیہڑی یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔